محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصلي عليه ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار پروردگار خالق مالک مولا جو کچھ اس محفل دے اندر پڑھا گیا تلاوت کلام پاک ہوئی سنا خانی ہوئی نقیب محفل نے اپنی محبت عشق بھرے اشعار سنائے اپنی حاضری پیش کی دی حاضرین نے بڑی عقیدت اور محبت دے نال سبحان اللہ ماشاءاللہ درود پاک پڑھا یا اللہ سب ذکر و اذکار تمام دا کرنا واز و نصیحت اپنی پاک اور مقدس بارگاہ دے اندر قبول فرما جتنا کچھ تیرے نت رزق دے وچوں بھائی محمد جوید نے یا اللہ تیرے محبوب دی محبت وچ خرچ کیتا لنگر پکایا یا اللہ تمام ذکر و اذکار دا ثواب جو کچھ کلام تمام پکا کے پیش کیتا کہ تمام کلام تمام کو اپنی پاک بارگاہ وچ قبول فرما یا اللہ تمام دا ثواب سرکار دو عالم رحمت دو عالم صلی اللہ تعالی علیہ وسلم دی بارگاہ تحفتاں پیش کرنے قبول منظور فرما امہات المؤمنین اہل بیت اطہار صحابہ کرام تابعین تبع تابعین بزرگان دین عاشقان رسول 124,000 پیغمبر شہداء کربلا شہداء احد شہداء بدر کل غوث کتب ابدال ولی دی بارگاہ پیش کرنے قبول و منظور فرما پیران پیر دستغیث شیخ عبدالقادر جیلانی محبوب سبحانی حضور غوث پاک رضی اللہ تعالی عنہ دی بارگاہ تحفت پیش کرنے قبول فرما یا اللہ انہاں نیک ہستیاں دے طفیل اس وقت دور و نزدیک تو جتنے میرے دوست میرے بھائی بزرگ بچے پردے دے اندر میری ماما بہنا بچیاں اسا سارے دے جتنے چھوٹے وڈے اس دنیا تو ٹر گئے یا رب ذوالجلال سب دی بے حساب بخشش فرما دے سب دے درجات بلند فرما دے خاص طور بھائی محمد جوید دے جتنے قریبی بھائی دی خاندان دے چھوٹے وڈے مرد عورتاں اس دنیا تو چلے گئے یا اللہ اس محفل دی برکت نال سب کو یا اللہ سب دی بخشش فرما سب دے درجات بلند فرما خصوصا دعا کرے سو بھائی جوید دے چاچا جان محمد رمضان بیمار ہیں اللہ پاک انہاں کو صحت عطا فرماویں اور میرے بھائی دی سس اما اللہ پاک انہاں کو بھی صحت تندرستی دے نال لمبی عمر عطا فرماویں محمد شان دی والدہ محترمہ واسطے دعا کرے سو اللہ تبارک و تعالی انہاں کو صحت دے نال لمبی عمر عطا کرے بھائی جوید دا بھتیجا زین اللہ تعالی او کو صحت دے نال لمبی عمر عطا فرماوے اللہ پاک دے علم و عمل برکت عطا فرماوے والدین دی اکھاں دی کو ٹھنڈک بناوے بھائی جوید دی بیٹی واسطے دعا کرو اللہ تبارک و تعالی او دے علم و عمل برکت عطا فرماوے اللہ پاک انہاں بچیاں کو والدین دا فرما بردار بناوے والدین دی اکھاں دی ٹھنڈک بناوے جوید واسطے دعا کرے سو اللہ تبارک و تعالی اس محفل دیاں سارے بھائی کو برکت نصیب فرماوے اللہ پاک ہر قسم دی زمینی آسمانی آفات کل بچاوے اللہ پاک پریشانیاں مصیبتاں کل بچاوے اللہ پورے گلدستے بہنا بھائیوں کو آپس دے اندر ہمیشہ اتفاق نصیب فرماوے اور بھائی جوید دے بہنوی واسطے کامران واسطے دعا کرے سو اللہ تبارک و تعالی انہاں دی بہن واسطے اللہ تبارک و تعالی سب کو صحت تندرستی دے نال لمبی عمر عطا کرے حضور دے ذکر دا صدقہ یا اللہ اس محفل پاک دی برکت دے نال جتنے آئے بیٹھے نا سارے دے وچوں سارے دے خاندان وچوں کوئی کسی قسم دی تکلیف وچ ہوے اس ذکر دی محفل دا صدقہ سب کو صحت عطا فرما دے اس محفل دے اندر سنا خانی ہوئی نقابت ہوئی واز و نصیحت ہوئی تلاوت کلام پاک ہوئی حاضرین نے ذکر و اذکار کیتا پروردگار خالق و مالک مولا تمام دا ترائے اپنی بارگاہ وچ قبول فرما میرے نہایتی پیارے بھائی بھائی محمد آصف میرے نال بڑی محبت رکھ دین بڑی قدر کرے نیں اللہ پاک میرے بھائی دے والد محترم دی بے حساب بخشش فرماوے اللہ پاک انہاں کو دا ہر نیک عمل والد واسطے صدقہ جاریہ بناوے میرا اللہ میں دعا کرے نا اس محفل دی برکات نال جتنے اس محفل وچ بیٹھے ماما بہنا بچیاں حاضرین ناظرین یا اللہ جتنے بیٹھے جنہاں دے اما بابا اس دنیا تو چلے گئے سب دی بخشش فرما دے سب دے درجات بلند فرما دے جنہاں دے والدین حیات ان کو صحت دے نال لمبی عمر عطا کر میرے واسطے دعا کرے سو اللہ میرے علم و عمل برکت عطا فرماوے اللہ پاک میرے والد محترم دی قبر دے اوتے اپنے رحمت عطا فرماوے والدہ دا سایہ تا دیر سر سر تے قائم دائم فرماوے اللہ جتو جتو میرے دوست بھائی بزرگ ٹر کے ہیں انہاں کو قدم قدم تے نیکی عطا فرما مولا تیرا وعدہ ہے تیرے محبوب دے نام تے منگن والا خالی نہیں ویندا وا امسائل فلا تنہر مولا تیرے یار دے در تے آون والا کوئی منگدا خالی نہیں ویندا میرا اللہ جتنے آ گئے تیری بارگاہ وچ ہاتھ پھیلائی بیٹھے یا اللہ ساری صورت سارے قبیلے قوم وال نہ دیکھ اپنے محبوب دے ذکر دی برکت نال سب دی جھولیاں اپنی رحمت دے نال بھر لے سب دی مراداں پوریاں فرما لے سب اولاداں والے دی اولاداں کو نیک بنا یا اللہ جنہاں دی بچیاں بچے جوان ہیں اور رشتے تو پریشان ہیں انہاں دی غیبی مدد فرما یا اللہ انہاں دی بچیاں بچیاں کو بہتر رشتے عطا فرما سب دی بیٹی بیٹیاں دے مقدر اچھے بنا نصیب اچھے بنا یا اللہ سارے کو صراط مستقیم تے چلا نیک لوگاں والے رستے تے چلا برائی کل بچا برائی دی صحبت کل بچا
परवरदिगार इस महफिल की बरकत नाल महबूब के जिक्र की बरकत नाल या अल्लाह इस महफिल के अंदर अगर कोई बे औलाद बैठे को औलाद अता कर, जिन्हें को बेटियां हैं उनको नेक बेटियां अता फरमा, जिन्हे को बेटियां हैं नेक बेटियां की सिक्र रख दे अल्लाह को नेक बेटियां अता फरमा, जिन्हें को बेटियां बेटे दीते नहीं उन्होंने मुकद्दर अच्छे बना नसीब अच्छे बना, सब बीमारा को सेहत अता कर, बेरोजगारा को रिज़्क़ अता फरमा, बेघरा को घर अता फरमा, या अल्लाह बेरोजगारा को अच्छा रिज़्क़ अता फरमा, असा सारे को पांच गाना नमाज पढ़ने वाला बना, आमीन उची आखो, या अल्लाह असा सारे को पांच वक्ता नमाजी बना, अपने अम्मा बाबे वास्ते दुआवा मंगन वाला बना, अम्मा बाबे वास्ते हमेशा दुआवा दी तौफीक अता फरमा, या अल्लाह जिंदा रखे ता इस्लाम ते मौत देवे ता ईमान ते, सब औलादा जिन औलादा ने बैठे सब दी औलादा को नेक बना, सुन वाले अल्लाह तेरे रिज़्क़ के बरकत दे, सोना चलावे अल्लाह सब दी हिफाजत फरमावे, जित्थु जित्थु टुर गए मेरे तौसे दा एक शहजादा बैठे अल्लाह पाक सब दे इल्म और अमल च बरकत अता फरमावे। अच्छा इहदे वास्ते भाई चलो अल्लाह करे ईद दी दुआ जल्दी कबूल थी वे जड़ी कीती सी, आमीन आखो चाहे साके मौत आंदी है तुसा को जल्दी आ वने टोरना चाहते हैं मेरे को, चलो अल्लाह तुम्हारी दुआ कबूल फरमावे, आमीन वाली भी आखो अल्लाह तो को लंबी उम्र देवे, अल्लाह करे अल्लाह तो को सेहत वाली तंदुरुस्ती वाली उम्र देवे, अल्लाह मेरे को भी दीन दी खिदमत करने की हिम्मत अदा करे, अल्लाह भाई कराम दे वाले दे मोहतरम अल्लाह पाक दे वाले दैन दी कबरां ते अपनी रहमत अता फरमावे, अल्लाह पाक इन्हें औलादा की खैर फरमावे, इन्दे इल्म अमल बरकत अता फरमावे, अल्लाह इन्दे रिज़्क़ के हलाल बरकत अता फरमावे, अल्लाह सब दी हिफाजत फरमा, मेरे आखिर दुआ करे सो भाई मोहम्मद जवेद वास्ते जिन्हें बड़ी अकीदत मुहब्बत इश्क दे नाल महफिल सजाई, अल्लाह पाक मेरे भाई दे दिलां दी नेक आसां पूरियां फरमा, अल्लाह पाक भाई को सेहत अता फरमा, मेरी भी सेहत वास्ते दुआ करो इंशाल्लाह सेहत अता फरमा, आमीन। अल्लाहुम्मा सल्ली अला इलाही कबूल फरमा, अल्लाहुम्मा सल्ली अला मुहम्मदिन नबिय्यिर उम्मी व अला आलिही व सहाबी बारिक वसल्लम सल्लल्लाहु तआला अला हबीबिना। तमाम दोस्त की तशरीफ रखें।